بابا جی۔ ہاں جی پتر جی۔ تن چار دن ہو گئے نیں، مرغی نہیں پھس رہی۔ تے ہنے کوئی پھس جاندی، کیوں پریشان ہو گیا؟ وے توں ہنے کوئی آ جائے گا غم دا ماریا ہویا اپنے کول۔ پاوے کھادے وی بڑے دن ہو گئے نیں، پاوے کھواؤن تے فیر گل۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ شکر اللہ دا پتر جی۔ بابا جی، سانوں کوئی خدمت دے دیو۔ حکم کرو بابا جی۔ بابا جی، کوئی کاروبار دی بندش ہیگی اے۔ اچھا۔ تے اس مسئلے چ آیا، بڑا تہاڈا ناں سنیا تے بڑا دم پھکا تے مینوں بیبیاں نے وی دسیا اے۔ جی، جی۔ مائی صغریٰ نہیں اے؟ ہاں جی۔ اوہدے منڈے دا شو روم سی کاراں دا۔ ہاں جی، ہاں جی۔ اوہنے مینوں دسیا بئی بابے کول جا فلانی جگہ تے۔ تے میں بڑا پینڈا کر کے آیا بابا جی۔ حق! اللہ ہو۔ تیرا نام منا اے؟ ہاں جی۔ دیگاں دا کاروبار سی تیرا؟ ہاں جی، ٹینٹ سروس دا، پکوائی دا بڑا کاروبار سی۔ تے بندش جی معلوم ہوندی اے، ہن میں بالکل جیہڑا کہ نہیں نا زیرو پوائنٹ تے آ گیا ساں۔ کوئی نہیں بچہ، اللہ خیر کرے گا۔ تینوں تعویذ دینا۔ ہاں جی۔ اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ پتر۔ جی بابا جی۔ کم بجھیا پیا تیرا۔ ہاں جی۔ تیرے شریکاں نے تیرا کم بنھ دتا اے۔ اوئے ہوئے ہوئے، ظالم نیں فیر تے اوہ۔ ہاں جی۔ بچیاں دی روزی کما رہیا ساں، خوشحال ساں بابا جی میں۔ بابا جی، ایہنوں پکا کم کر کے دیو۔ پکا، پکا۔ ہاں، پکا کم کر کے دینا۔ پتر، کوئی کسے نوں گوارا کھاندا ہی کھاندا نہیں، کسے نوں کھاندے نوں گوارا کھاندا۔ ہاں جی۔ پتر، تعویذ بنا دینا۔ جی بابا جی۔ پانی دے وچ توں پا لینا تعویذ۔ ہاں جی۔ تے اپنی دکان تے چھٹے لانے چونہہ کونیاں چ۔ ٹھیک ہو گیا جی۔ سجے پاسیوں کونے توں شروع ہونا اے۔ ہاں جی۔ انج آنا چارے پاسے چھٹے مار دے۔ ٹھیک ہو گیا جی۔ اپنے تے وی چھٹے مارنے نیں تے پانی وی پینا اے۔ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک اے؟ ہاں جی بابا جی۔ کم تیرا اللہ دے حکم نال سدھا ہو جائے گا۔ جی۔ کوئی پریشانی نہیں لینی توں۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں جی۔ بابا جی، ایہنوں ہدیہ وی دسو نا۔ ہدیہ؟ ہاں جی، دسو گے تاں پتہ لگے گا نا۔ ہدیہ توں دس دے۔ بھائی جی۔ جی بابا جی۔ کڑاہی لگدی اے۔ کوئی گل نہیں۔ بھائی جان۔ جی۔ ہدیہ دینا تسی۔ ہاں جی۔ تے ایہہ ہدیہ ہوئے گا نا، تے فیر اثر ہوئے گا۔ ٹھیک آ۔ ٹھیک ہو۔ 5 کلو گوشت بکرے دا۔ ٹھیک ہو گیا بابا جی۔ تے پُٹھ دا گوشت لینا، پُٹھ دا۔ ٹھیک اے؟ بکرے دا لینا۔ بکرے دا، تے اوہ لیا کے رات 12 وجے جا کے قبرستان دے وچ توں نپ کے آنا اے۔ بابا جی، ایہہ کم تے ہے اوکھا قبرستان والا۔ اچھا۔ تے تسی میرے کولوں ہدیہ لے لوو۔ ہاں۔ میں ایڈا دلیر نہیں ہیگا۔ ہیں؟ اچھا۔ تے تسی آپے تیرے چیلے بالکے نپ لین گے بابا جی۔ چلو، تے کوئی گل نہیں، میرے کول بندہ ہیگا، اوہ آپے نپ آئے گا۔ میں تے بابا جی تعویذ تبویذ دے دیو۔ میں تعویذ دینا تینوں۔ آ لو جی، ادھر لنگر دینا۔ ہاں جی، ہاں جی، دے دیو، دے دیو۔ بکرے دا گوشت۔ آ گیا جی، تہاڈا آ گیا جی۔ ٹھیک ہو گیا۔ آ گیا جی۔ چھٹی بابا جی۔ چنگا جی، دعا کریا جے بابا جی۔ اللہ خیر کرے گا، اللہ خیر کرے گا۔ بکرا پھس گیا اک۔ ہاں جی۔ تے بس ٹھیک اے ہن، ایویں تے کوئی دو تن ہور پھس گئے، اپنی دیہاڑی سدھی۔ بس۔ ہن موٹی دیہاڑی لانی اے۔ ہاں، مریض ہور آ گئے۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ایہہ کیہڑا بکرا پھس گیا؟ او نہیں، نہیں۔ اوہ بکرا اوتھے پھسانا سی قبرستان۔ اچھا، دفنانا سی۔ یار، اسی اوہنوں پھسانا ہی کہنے آں۔ اچھا، اچھا، ٹھیک۔ ہاں بچہ، تینوں خیر اے؟ بابا۔ ہاں جی۔ میرا مسئلہ اے بڑا وڈا۔ ہاں جی۔ بڑا وڈا مسئلہ اے۔ کڈا کو وڈا اے؟ جڈا مینارِ پاکستان نہیں؟ ہاں۔ ایڈا وڈا ای۔ کوئی نہیں، میرے کول ایہدے توں وڈا بابا ہیگا۔ اچھا۔ ہاں۔ چل ٹھیک اے، فیر ایہدا مطلب توں میرے کم آئیں گا۔ ساری دنیا دے کم آ رہے۔ او یار، بابا، میں بڑے بندیاں کول گیا واں، میرا مسئلہ حل نہیں ہویا۔ مسئلہ دس۔ میرا پکھا گھٹ ودھ نہیں ہوندا۔ پکھا نہیں گھٹ ودھ ہوندا؟ بابا۔ ہاں بچہ۔ فیر دسو، اوہ گھٹ ودھ نہیں ہوندا؟ اوہدے واسطے پتر اک دنبہ لگے گا۔ دنبہ؟ ہاں۔ کیہڑا دنبہ؟ کیہڑا ہوندا دنبہ، ہور کیہڑا ہوندا؟ دنبہ، اوہ کیہڑا پچھوں وڈا ہرا ہوندا اے؟ ہاں، جیہدی پچھے ایڈی ساری چکلی ہوندی اے، چکلی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ بابا، کوئی گل نہیں، میرا پکھا تاں صحیح چلے گا نا؟ پکھا کی اے، بھین چو 0 میٹر چلے گا۔ چلو ٹھیک اے بابا جی، میں پھوک مار دی، پرچی پُرچی دے دیو کوئی، میں دنبہ لے آواں گا فیر۔ دنبہ لے آویں گا نا، تے فیر تیرا پکھا وی صحیح چل جائے گا۔ بابا جی، ایہناں نوں پرچی تے ڈمر لکھ کے دے دیو، بدل دیو۔ چل۔ No, no, no. یا پتر، توں میں جا کے ڈمر صحیح کر لینا۔ No, no, no. اچھا، ایہہ کتھوں ملے گا بابا؟ ایہہ منشیاں کولوں ملے گا۔ ٹھیک اے بابا جی، ٹھیک ہو گیا۔ میں فیر کل لے کے آواں گا دنبہ۔ ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ بابا جی، نالے تہاڈے فیر لنگر لُنگر لے کے آنا واں۔ بس دعا منگو میرا پکھا صحیح چلے۔ اچھا بابا جی، اچھا صاحب جی، ٹھیک اے بابا جی، اللہ حافظ۔ ایہہ کیہڑا ایڈا بدبخت بندہ آیا یار، ایہنوں کیہنے آن دتا اندر؟ او بس جی، پتہ ہی نہیں لگا جدوں۔ ہن اسی بابے پکھے وی صحیح کراں گے۔ تے آپاں اوہدے کول دنبہ لے لینا، پکھا چلے گا۔ یار، اسی بابے آں کہ اسی الیکٹریشن آں؟ او، نہ، نہ۔ اگے دا خیال کریے۔ ٹھیک اے۔ چنگے بندے نیں یار، ایتھے بھین چو اسی پکھے وی صحیح کرن آ گئے۔ میں تاں کول لینا۔ 5000 لینا نیں۔ پھڑک، پھڑک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، بابا سناؤ۔ ٹھیک اے بچہ۔ کی حال چال نیں تہاڈے؟ اللہ دا شکر اے بچہ۔ بڑا بابے ناں سنیا تہاڈا۔ ہاں جی۔ نہیں، نہیں، بابے ہوری بڑے پہنچے ہوئے نیں۔ ہیں؟ بابے ہوری بہت پہنچے ہوئے نیں۔ ہور بابا جی؟ شکر اے اللہ دا بابا۔ ساڈے تے محلے چ نا پورا ہویا پھردا بابا فلانی جگہ والا نا بڑا کرنی والا بابا، کرنی والا بابا۔ ہاں جی۔ اللہ، اللہ، تے اللہ، بابا بس اسی وی تہاڈی خدمت چ حاضر ہوئے آں۔ بابا پتھر ڈبو دیندا، توڑی تار دیندا۔ ایڈا کرنی والا بابا۔ ماشاءاللہ، بابے بڑے کرنی والے جے۔ ہاں جی، حکم کرو پتر۔ بابا، گڈیاں سن دو کو چلدیاں میریاں۔ ہاں جی۔ اک دا تے اگلے دن ٹائر پھٹ گیا۔ اچھا جی۔ بابا جی۔ تے دوجی بابا جی، بابا جی۔ رات چلدی کھڑی کریے نا۔ بابا جی۔ ہاں جی۔ اوئے ہوئے۔ بابا جی، بابا جی۔ ہاں جی۔ تسی واقعی کرنی والے جے۔ میرا پکھا صحیح ہو گیا بابا۔